For watching, don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. میری اہلیہ واسطے بھی دعا کرو، اللہ نو پیاری ہو گئی، وہ دی مثال ہی کونی سی، جواب ہی کونی سی۔ اللہ تعالیٰ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات، عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما، ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما۔ میرے اللہ جو سنیا سنایا ہے سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرما۔ اللہ جتنے علماء تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما، جنہیں دوست احباب بزرگ بچے ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما۔ اللہ جتنے مسلمان شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ جنہ ساتھیاں نے پروگرام کروایا کی نام ہے بھائی مزمل مدثر، اللہ انہاں دا پروگرام کروانا اپنی بارگاہ چ قبول فرما۔ انہاں نوجواناں دی جوانی چ برکتاں عطا فرما، انہاں دے رزق چ اللہ برکات نازل فرما، پورے پنڈ تے اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرما۔ دور دراز تو جتنے ساتھی آئے اللہ تیریاں بندیاں آئیاں بندے آئے، سب نو دنیا آخرت دیاں جنیاں نعمتاں نے انہاں نا مالا مال فرما، قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما۔ میرے سمیت اللہ سانو سارے نبی دے آچو دے کوثر دا پانی نصیب فرما، قبر حشر دیاں سختیاں کولو محفوظ فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔